حضرت یونس علیہ السلام دی گل کرنے آؤ. اللہ دے برگزیدہ پیغمبر حضرت یونس علیہ السلام کچھے نے مچھلی دے پیٹ اندر. اللہ اکبر. مچھلی دے پیٹ دا اندھیرا الگ ہے, دریا دیاں تہماں دا اندھیرا الگ ہے, رات دیاں تاریکیاں دا اندھیرا الگ ہے. انہی اندھیریاں دے اندر حضرت یونس پیغمبر نے کنوں پکاریا کہ دے نام دا نعرہ لگایا. اللہ اکبر. انج نہیں آکھیا بہاوت حق تے بیڑا تک, انج نہیں آکھیا میری جناب کشتی پار لگا دے, معین الدین چشتی پار لگا دے کشتی. انج نہیں آکھیا کنج آکھیا رب دے یونس پیغمبر نے کنج آکھیا. اللہ دا قرآن بیان کرتا پیا ہے. حضرت یونس پیغمبر فرماتے ہیں لا سبحانک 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 مانا کیے. میں کدی کدی پیار اندر آکھیا کرنا سبحان دا مانا کیا ہے. بندے محبت نال کہتے ہیں سبحان اللہ دا مانا کیا ہے. ایدا مانے اللہ تو باقی, اللہ تو باقی. کتوں دے بیٹھیو تراویاں پڑھ کے بار بار کہتے پے ہو اللہ تو باقی, اللہ تو باقی. نے بندے تسی بیٹھے ہو میں نہیں جانتا, تہاڈی تعداد رب جاندا ہے. کتنی میری زبان تو تسی سبحان اللہ کیا میں نہیں جانتا, رب جاندا. سبحان دا میں تے مانی دس سکنا. ایدا مانے اللہ تو باقی. 29ویں رات ہے, تاک رات ہے, رمضان دیاں آخری گھڑیاں نے, مسجد عائشہ ہے, اللہ دا پاک گھر ہے. تسی معصوم کر کے محبت نال کہندے پے اللہ تو باقی, اللہ تو باقی, اللہ تو باقی. میرا ایمان کہندا ہے جدو جلسہ مک جانا تجھ کر کے جانا ہے نا, آسماناں تو وادانیاں نے او مینوں بار بار پاک کہن پالیو جاؤ میں تو اموی گناہاں تو پاک کر چھڈیا ہے. اکبر. سبحانک ہونا سبحانک سبحانک لا الہ الا انت سبحانک سبحانک انی کنت من الظالمین. رب دے پیغمبر یونس نے دعا منگی تے رب کو منگی.